بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ والصلاۃ علی اہلہا اما بعد۔ یہ شہر سے دلیاں آباد ہے۔ اس دے وچ اندے بانیاں چوں سید علی شاہ جندے ناں دے نال اے شہر مطلب مشہور ہے یا قائم کیتا کہ سید علی کول سید علیاں بنے۔ یہ سید علی شاہ دے اولاد وچوں 6 بھائی ہن۔ کرم شاہ اس جرا ساری تک پہنچ ہے، کرم حسین شاہ جس کو ایک فیملی بنی ہے کرم خیر، بیا طالب حسین شاہ جس کو ایک فیملی ہے طالب خیر، بیا ایک غلام حسین شاہ جس دے کول ایک فیملی بنی ہے غلام حسین خیر، بیا اس دے درمیان ایک فیملی آئی حسن خیل جیری اے غلام حسین خیل تے انہاں دے نال مربوط آئی۔ بئی ایک فیملی ہے اس وچ مہرن خیل، مہرن خیل جے رہن او بھی ایک این خاندان دی فیملی ہے۔ تے بئی ایک فیملی ہے جے کو اساں آدھے ہیں غلام رضا شاہ فوتی کے احمد شاہ، محمد شاہ تے عبد الغفار شاہ، اے جے رہن اے اتھاں آئین تے انہاں نے اے تقریباً پہاڑ پور اس پاسے دے ہن، وہ اتھاں آئین تے اے انہاں دی رشتہ داری قائم تے یہ رشتہ ہمشیر ہے۔ اے 6-7 فیملی اتھاں سیداد دیاں آباد ہیں تے انہاں دیاں نسلاں ہن اس رقبہ جے رہے تقریباً 2400 کنال آئی، موضع دا رقبہ جرے 2400 کنال آئی تے اے ابراہیم لودھی نے انہاں کو بطور عطیہ تحفہ دیتا ہے۔ تے اس دے وچ بلوچ خاندان بھی آباد ہے۔ بلوچ خاندان برادری دے بعد بلوچ خاندان بہت زیادہ تعداد جیتا موجود ہے۔ اے انہاں دے کیڑے بزرگاں نے جڑی تا پہلے تشکیل اتھاں 2 خاندان ہن بلوچ برادری چوں، ایک ہے عیسب خان دی اولاد جو اس بانا دے نام تے مشہور ہے، بیا ہے بوبا خان شہر کی چکو بوبا دن کو بیا او لوگ ہیں۔ یہ 2 فیملی آئے ہیں، انہاں دا سادہ جرا میرا خاندان ہے وہ اس بانے عیسب خان دی اولاد ہے۔ عیسب خان دا جرا پتر آئی وہ پنجاب کو اساں آئے ہیں، جہندا سارا جد امجد جاد الفقیر کلود الفقیر اوندا ایک اتھا روضہ ہی بنا ہوا ہے، ہن شاید رہ گیا ہوئے جو دریا دے زد تلے آ گیا۔ سارا خاندان اتھوں میرے خیال وچ سن 21 اتھاں آئے، 1921 ہاں۔ ٹکر صاحب ایک انگریز آئی، اتھاں ساری بڑی جائیداد آئی تے اس ویلے وہ غیر آباد آئی تے تقریباً 1,20,000 کنال آئی، لیکن وہ اب غیر آباد آئی تے سارے لوگ جڑے ہن خاندان دے لوگ غریب ہن، انہاں بندوبست کرائی اس سرزمین دی تے ان دی جڑی فیس آئی نا وہ 1 آنا فی کنال آئی، اے پیمنٹ نن کر سکدے، اے لوگ جے رہے وہ خوف کولوں تے اس کولوں راتی رات نقل مکانی کر کے بیڑیاں دے ذریعے تے انتھا آ گئے، کچھ اتھاں آباد ہیں، کچھ ملکانی والی تے آباد ہیں، کچھ انتے پہاڑ پور دے پاس۔ سارا خاندان جڑا اس جا تے موجود ہے وہ مطلب عیسب خان دی اولاد ہے، بے ان بلوچ وہ میں کو معلوم نہیں کتوں آئیں، وہ وقت اتھاں جے لائیں انہاں دے آپس ہی رشتے تھی گئے، یہ ایک بہنا رشتے داری ہیں، ہن اے ایک فیملی جوائنٹ فیملی۔ کتنے گھرانے دے تمیز گھرانے تا اندازاً 700-800 سی، 700-800 کے قریب اتنے گھرانا ہے۔ ہاں
تے مقصد کل کتنی ارادی تے مشتمل ہے مطلب موضوع جو رہے یہ موضوع تا ہوں ایویں ہے نا کوئی خاص ماپ نہیں کیتا گیا لیکن یہ ہوں دو حصہ تقسیم تھی گئے جیرا پرانا سے دلیاں ہے نا پرانا شہر ہے ہوں اس کو آبادی اس پاسے تھی گئی تقریباً انتے تے این وہاں پاسے 250-300 کنال دے قریب جیرے رقبہ گھیرا ہوئے کیا میں پاکستان کو پہلے جی ہندو بھی رہندے ہیں ہندو رہن انہاں دے بارے تھوڑا کوئی معلومات ہو ہندو چونکہ میری صحیح یاداشت کو پہلے ہن تے جڑا میں اس ویلے بچپن آئی میں پوری کونی لیکن جڑے بزرگاں کو گال سن دے ہیں تاں جیلے اے ہندو 1947 واقعات تھین تے جیکو غدر دے نا تے آکھا ویندے سارے بزرگان کوڑ جائی اتھاں گیان بہت سارے ہندوؤں کو نپ کے اتھاں گھنا نے روٹی کھوائیاں نے کھانے کھوائے نے اتھاں بعض آدمیاں نے کلمہ بھی پڑھائی لیکن وقت اندے بعد ایک گورنمنٹ دا جڑے آرڈر آئے کہ ہندو واپس گئے پتہ وہ لگے گئے اتھاں پتہ نہیں ہوں کہ آئی یا وہ میں کو یاد کونی سارے شہر دو دکان ہن انہاں دیاں ہاں وہ تھاں حضرت امیر قاسم دا جڑا تھلے ایندے نال ان دی دکان ہوندی آئی تے اتھاں وہ آندا آئی تے اس کو لوگ زیادہ مطلب سودے سود گھندے ہاں پتہ نہیں رام ہے یا کہہ راموں بیٹھ او ہے تے ہندو اتھاں مطلب لین دین لوگاں دا آئی لیکن ہندو آباد اتھاں زراعت ہے کھیتی باڑی رقبے ہند زیادہ سادات تے رقبے زیادہ ہیں وقت اندے بعد بلوچاں دے رقبے ہند جڑے انہاں دے خریدے ہوئے انہاں دے تاں موروثی آندے پین وراثتی سادات دے بلوچاں نے خریدے ماشاءاللہ سرکاری جڑے نا سروس دے وچ آ گئے بہت سارے ساداتی بلوچ برادری بھی تے اچھے ماشاءاللہ اچھے ہن تے ہوں تا خاص کر ماشاءاللہ سارے جرا زیادہ تعلیم یافتہ اللہ تعالیٰ اس کو غریق رحمت کرے ڈاکٹر محمد سفتین صاحبان وہ گزٹیڈ افسر آئی وہ ایک حادثے فوت ہو گئے تے بیا ہوں سارے بلوچ برادری چی بہت سارے افسر ہیں اپنا ڈاکٹر علی رضا ہے ڈاکٹر ہی ہے تے اپنا گریڈ 17-18 دا یہ ہے تو ہوں اتنا لیکچرر ہے ڈھلے دے وچ تے بے بھی ایویں بہت سارے لوگ ہیں اعلیٰ تعلیم حاصل کرنے پہ تے سارا ایک بچہ ہے انہاں نا چھوٹا احمد علی نا لاہور ہائی کورٹ علاوہ ماشاءاللہ بے بھی بلوچ خاندان کافی لوگ ہیں نوکریاں چین تے آج کل جو رہے اس جرا دور پی ٹی آئی دا اس دے وچ زیادہ کردار جمیل شاہ صاحب پہ ادا کریں گلزار سین شاہ ایک استاد آئی میرا دوست آئی تے یہ انہاں فرزند ہے تے انہاں بھرا کامران شاہ جو رہے بڑا پڑھا لکھا ایجوکیٹڈ ہے میرے خیال بی اے کل ڈبل ہے تے کامران شاہ سلجھا ہویا بندہ ہے تعلیم یافتہ ہے بڑا خاموش طبع تے مرنجے ہاں تے باقی اتھاں بیاں ہی ہیں لوگ سیدھا وہ اس وقت تک تاں پی ٹی آئی دا نامزد امیدوار تحصیل دا ہے پتہ اگوں حالات خود پتہ نہیں کیری کروٹ بدل دلیاں دے لوگ جو رہن نا جی تعمیری لوگ ہیں آندہ ہول لٹھا ونجے تعمیری لوگ ہیں اور اکثر طور تے علاقے دی خدمت یا لوگاں دے نال تعاون کرن دا انہاں ایک جذبہ ہے مثال دے طور تے ایک وقت کوٹلے لودھیان وچ بارش آئی تے بہت سارے گھر لڑ گئے سب تو پہلے سدلیاں دے لوگاں نے کھانے پکا کے اتھوں پہنچ گیا ترائے دی مسلسل انہوں نے خدمت بیا بھی جیری جادو تے کوئی کسی قسم دا ایویں جڑے واقعہ تھی وے سدلیاں دے لوگ ویندن امن پسند لوگ ہیں زیادہ تر کوشش ہے
باہر دے لوگ اتنا آ کے فائدہ حاصل کریں کہیں دے نال بھی کریں ایویں اگر کوئی کہیں دے نال زیادتی پیا کریں ہو تو دلیاں دے لوگ مظلوم دی مدد کریں تے اس دی حفاظت کریں بس اللہ تعالیٰ دی توفیق تے ان دے کرم تے لطف نال خداوند عالم نے میرے ذہن وچ قومی خدمت دا ایک معمولی جہاں جذبہ پیدا کیتا ہے اور 2005 میں چھین وچ بلکہ میں مانسیرا گیا ہوں میرا دوست ہے اللہ تعالیٰ انہوں دی عمر دراز فرماوے شیخ محسن علی زلزلے دے موقع دیتے اتھا میں خدمات انجام دیتے مکانات وغیرہ بڑھائیں کچھ چیزاں تقسیم کی تھیں میں 2010 جلے نوچ واپس آیا تھا ڈیرہ اسماعیل خان دے وچ بارش آئی ہے جس دے نال کافی نقصان کیا اور وہ اتنا زیادہ نقصان تھیا پورے ضلع دے وچ تو اس ویلے ساری تنظیم جن کا نام حسینی فاؤنڈیشن ہے اس دا اساں ایجاد ہوتے ایک مرکز بنا گئے اور میں کو ضلعی انچارج بنائے اس دا اساں اللہ دے فضل نال اس بلا تفریق مذہب و نسل اساں اس طرح خدمت شروع کی تھی مکانات بنائیں جنہوں دے لوگ جنہیں ڈھائے گئے ہیں ایک باقاعدہ سروے ٹیم مقرر کی تھی جنہوں نے پورے ضلع دے اعداد و شمار کیتے ہیں تقریباً 700 دے قریب اساں پورے ڈسٹرکٹ دے وچ کمرے بنائیں مکان جڑے بنائیں تے تقریباً اس حوالے دے نال پورا ڈسٹرکٹ انشاءاللہ ایک ساری تائید کرے سی بلوٹ بلکہ کیڑی خسور کو گھن کے تے پروئے تک ان دے علاوہ حسینی فاؤنڈیشن دی ذریعے نال اساں تقریباً 600-700 غریب یتیم تے بے سہارا لوگاں دی شادیاں دا بندوبست کیتا ہے جس وچ اساں 50 کول 60,000 تک جہیز دا سامان دیتا ہے اور ان دی تقریب انشاءاللہ پورا علاقہ گواہ سارے کول ہوندی ہے ہن کرونا دی وجہ کول تھوڑا جدا مسئلہ ٹھنڈا ہے لیکن انشاءاللہ بات بھی کوشش اور ایویں اساں تقریباً راشن تقسیم کیتا ہے اس دی ادنا جی مثال ہے کہ پچھلے ماہ رمضان تقریباً 12.5 لاکھ دا اساں راشن پورے ڈسٹرکٹ تقسیم کیا اور ایویں اساں ان دے وچ بہت سارے لوگوں کو کمبل رضائیاں ان دے علاوہ ایک نلکے وغیرہ لوائیں اساں گرا مرید شاہ ایک درابن تحصیل دے وچ اتھاں پانی کون آئی پانی دا اساں بندوبست کیتا ایک ٹیوب ویل ہے جہدے تے تقریباً 24-25 لاکھ روپیہ خرچ تھی ہے انہاں لوگوں کو اساں وہ تقریباً او پانی 1250 فٹ گہرا ان دے علاوہ اساں ہر سال بیا جڑے غریب لوگ ہوئیں یا کوئی سارے کول آندے تو انہاں دی مالی طور تے امداد کریں تے الفلاح ویلفیئر ٹرسٹ لاہور دا ہے انہاں دا تعاون بھی اسارے نال ہمیشہ رہی ہے غریب تے یتیم تے بے سہارا لوگوں کو منتھلی اساں پیسے دینے ہیں ہون بھی بہت سارے لوگ جڑے بیمار ہیں انہوں دی مدد کریں اس وقت بھی ماشاءاللہ اج تقریباً 10-15 دن تھے 1 لاکھ روپے دا راشن جڑے اساں رکیں حاجی مورا تے او اپنا فتح دیتے یہ تقسیم کیتا بہرحال ایک کس کوشش ہے کاوش ہے جاری ہے خدا بند عالم سا کو توفیق دے مزید لوگوں کی خدمت کر سکوں تے اللہ قبول کرے اللہ تعالیٰ قبول کرے اور راضی ہو میں شکریہ اللہ تو کو آباد رکھے